ہاں جی، تے welcome back اصل لائیو ٹی وی تے۔ مترو، امید کراں گا کہ تسیں ہووو گے ٹھیک۔ اج دا ولاگ کر رہے آں سٹارٹ۔ فرسٹ آف آل تہانوں ساریاں نوں جمعہ مبارک ہووے۔ تے محمد تے ارتضیٰ میرے نال نیں تے ایہہ ڈردے آ اندر نئیں پئے آؤندے آ۔ اوہدا ریزن ایہہ وے، ساڈا پلان بنن ڈیا وے کہ تموڑیاں ایتھوں جیہڑا نا کھلی بلی کر چھڑیے۔ ایہہ چیک کرو، ایہہ چیک کرو کنیاں تموڑیاں نیں۔ ایہہ اندر والے پاسے نا بڑا وڈا کھگا لگا ہویا۔ تے ہن اسیں ایہناں نوں چھیڑن لگے آں، شیری آئے گا تے اسیں جیہڑا نا اوہ رل کے چھیڑن دی کوشش کراں گے۔ چینل نوں سبسکرائب نئیں کیتا تے مترو، چینل نوں کرو سبسکرائب، تے جے فیس بک تے ویکھن ڈئے او تے ودھ توں ودھ شیئر کرو۔ تے تموریاں the case and کرن لگے آں، یا ہو سکدا تموریاں ساڈا کیس اینڈ کر چھڑن۔ تموریاں چھیڑیے؟ کیا چھیڑیے؟ ارتضیٰ تموری نوں آہندا وے بھوری۔ کی آہندا؟ بھوری۔ لو جی، ولاگ کرنے آں سٹارٹ۔ جمعہ مبارک ہووے۔ تے پکھا میں اندر لگا ای چھڈ آیا۔ سبسکرائب نئیں کیتا تے مترو سبسکرائب کرو، تے جے انسٹاگرام تے تسیں فالو کرنا چاہندے او تے انسٹاگرام دی I D ساڈی اے ایتھے کدھرے چلدی ہونی اے، انسٹاگرام تے وی جا کے فالو کرو۔ تے شروع کر لئیے۔ لو جی، تموریاں ای چھیڑن ڈئے آں تے بال بال بچے آں، حالانکہ اک لڑ وی گئی اے تموڑی، انگل چیک کرو، پر بچت ہو گئی اے۔ تے ماں صاحب وی میرے حساب نال جمعہ پڑھ کے تے اج پورے بھرن دے نال اج راضی ہو کے کھیڈن ڈئے نیں۔ ہلکی جیہیاں لائٹاں جیہڑیاں نیں اوہ بلن ڈئیاں نیں نک توں، چیک کر سکدے ہونے او تسیں۔ تے تموڑیاں توں اسیں مساں مساں بچے آں۔ چیک کرو انگل، تموڑی اک جیہڑی اوہ اپنا آشیرواد دے گئی اے سانوں، تے اسیں جیہڑا نا اوہ کم رات تے پا چھڑیا۔ تے مغرب توں بعد جیہڑا نا تموڑیاں دا انشاءاللہ، انشاءاللہ خاتمہ کر دتا جاوے گا۔ گرمی بہت زیادہ وے۔ چیک کرو، جمعہ پڑھ کے آئے ہاں تے قسمے اخیر قسم دی گرمی اے، گرمی نچوڑن ڈئی اے محمد معاذ نوں وی تے ایدھر مینوں وی۔ تے ہن جناب ہوری کھیڈ رہے نیں، کھیڈاں پیش کر رہے نیں، ماشاءاللہ۔ عصر دی نماز اسیں آئے آں پڑھ تے گرمی استاد جی ہیر کران ڈئی اے۔ گما لگ گیا وے اخیر قسم دا، کپڑے ساڈے بھج گئے نیں۔ قبرستان توں اسیں دعا منگ کے آؤنی اے تے ہن گڈی نئیں پئی ہوندی اے، موٹر سائیکل آوے تے فیر جیہڑا نا اوہ اسیں جائیے قبرستان دعا منگن۔ ایہہ تیکر موٹر سائیکل ساڈی نئیں آئی اے، موٹر سائیکل آئے گی تے فیر اسیں قبرستان دعا منگن جاواں گے۔ اج کل دو بشندے ساڈے نال نیں، محمد تے ایتلے ساڈا محمد معاذ۔ I think گڈی آ گئی اے۔ اسیں قبرستان نئیں، ساڈی گڈی جیہڑی اے اوہ اجے تیکر نئیں آئی اے۔ تے ایہہ دوویں بشندے کھیڈن ڈئے نیں تے تموڑیاں دا اسیں کیس صرف کر چھڑن لگے ہاں۔ اک کھگا لگدا پیا، ایہہ چیک کرو، ٹھیک اے۔ تے اک وے اوہ سامنے، ایہہ دیکھدے ہونے، ایہہ سی تموڑیاں پئیاں نیں استاد جی، اخیر قسم دیاں تموڑیاں نیں۔ ایہہ سانوں لڑ وی گئی آ، چیک کر سکدے او ساڈی انگل انج جیویں موٹی تازی انگل ہو گئی اے ساڈی۔ ایہہ گرمی اے نا، بدل پوے گا تے کوئی بچاء ہونا اے، نئیں تے بچاء نئیں جے ہونا۔ میں تہانوں دس دیاں، جنی ایس ٹائم گرمی پین ڈئی اے، اخیر قسم دا کم ہون ڈیا وے۔ ایہہ بدل پوے گا تے فیر کوئی بچت ہونی، اونج بچت نئیں ہونی اے۔ ایہہ تاں ساڈے بشندے کھیڈن ڈئے نیں، ایہہ تاں ساڈا سب نالوں نکا بشندا وی کھیڈن ڈیا وے۔ تے ایدھر جیہڑا نا اسیں ویٹ کرن ڈئے آں گڈی دا کہ گڈی آوے تے فیر اسیں جیہڑا نا اوہ جائیے دعا منگن۔ تے بس اللہ پاک اگے دعا کرو کہ بدل جیہڑا نا اوہ لہوے تے فیر جیہڑا نا کوئی گرمی دا زور ٹٹنا، نئیں تے حبس تے گرمی دے نال بندیاں دا جیہڑا نا اوہ کچور مچور نکل جانا وے۔ تے بدل دسن تے ڈئے نیں سویرے ہفتے نوں بدل کو تقریباً 9-10 وجے دے نال دسن ڈئے نیں کوئی 60 کو پرسنٹ۔ ویکھو ہن بدل آؤندا وے یا نئیں آؤندا اے۔ بہرحال تموریاں ساڈی جان کھادی اے۔ اندر وی تموریاں نیں، تے اک ایہہ بانس ایتھے وی تموریاں نیں، تے اک ایہہ بانس ایتھے وی تموریاں نیں۔ تے تموریاں اخیر قسم دیاں تموریاں نیں بابیو۔ کتھے جان ڈیا؟ اتوں ایہنوں تموڑی لڑ گئی نا، اوہ اتے کھگا لگا وے ایتھے۔ تے ایہہ گل نہیں پیا مندا ہے۔ ویکھو اندر جائی جان ڈیا۔ او تیری خیر ہوئی توں۔ ادھر آ جاؤ، ادھر آ جاؤ۔ ایتھے بڑا ہی مشکل ہے بھا جی۔ اج تموریاں the case کر چھڈنا، جو مرضی ہووے۔ مین پوائنٹ جیہڑے ہوندے نیں، اوہ تن مین پوائنٹ ایہناں دے لبھ گئے نیں۔ عجیب قسم دی گیم شروع کر لئی اے۔ تے اگ لان والے ڈک نیں تے اوہناں نوں توڑو توڑ رکھ کے تے اک عجیب قسم دی گیم کھیڈن ڈئے۔ محمد یار، کیا کھیل رہے ہو؟ کام کر رہے ہو، پر یہ کون سا کام ہے؟ یہ دال بنانے والے ہیں۔ ایتھے کی کرن ڈیا ایں؟ بٹ موٹر سائیکل نہیں ہونی ہے۔ مغرب دا وی I think تھوڑا جیہا ٹائم رہ گیا مغرب ہون چ۔ تقریباً میں 6:50 ہو گئے نیں تے 7 وج کے تے 8 منٹاں تے جیہڑے نا اوہ اذان ہوئی ہونی ہے، سورج ڈب جانا، مغرب دی اذان۔ تے مینوں نہیں امید لگدی کہ ہن ساڈے کول جایا جائے، کیونکہ موٹر سائیکل آؤن ہی نہیں ڈئی ہے۔ تے ایہناں بشندیاں نے وی نال لے کے جانا سی۔ تے مترو، مغرب دی اذان جیہڑی آلموسٹ بس ہون ہی لگی ہے۔ تے ایتھے وی تموڑیاں پیندیاں نیں، پر فیر وی اسیں ایتھے بہہ کے نا تے جیہڑا نا اوہ ولاگ شوٹ کر رہے ہاں۔ چیک کرو، اج تے بہتا ولاگ تے ساڈا اس کوٹھے دے اتے ہی لنگھ گیا، کرکٹ وی نہیں کھیڈی گئی ہے۔ لو جی مترو، ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے کہ ولاگ آیا ہوئے گا تہانوں پسند۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو، اگے شیئر کرو۔ جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے فیر وی شیئر کرو، تے سبسکرائب نہیں کیتا تے چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کرو، ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرو۔ اک گل ہور میں ایتھے ایڈ کرنی چاہنا واں کہ بہت سارے میرے ویر جیہڑے نیں اوہ ایہہ سوال پچھدے نیں کہ حسن life T V, life T V جیہڑا اوہ ناں کیویں آیا؟ اک ساڈا یار اے، میرا اک یار اے، کینیڈا ہوندا وے۔ اوہدا اک چینل اے، ولاگنگ چینل اے، اوہدا نام اے جٹ لائف ٹی وی۔ تے اوہدے توں ہی میں جٹ ڈھاہ کے تے اپنا ناں لا چھڑیا حسن لائف ٹی وی، تے بس چینل بن گیا۔ آؤن والے اک دو دناں دے وچ وچ میں اک ویڈیو بنا رہیا کہ اوہدا ولاگ جیہڑا نا اپنے ولاگ دے نال ایڈ کر کے تے تہانوں جیہڑا نا اوہ انشاءاللہ جیہڑا نا اوہ دسیا جاوے۔ ملنے آں مترو تہانوں نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔